کہ جنہاں دے اتے میں خدا راضی ہو گیا. اللہ رب العالمین حکم الحاکمین دا قرآن فرماندا والسابقون الاولون من المہاجرین والانصار. فرمایا مہاجرین و انصار دے جو سبقت لے جان والے پہلے ایمان قبول کرن والے اگرچہ وہ مہاجر نے یا وہ انصار نے. اور فرمایا والذین اتبعوہم بإحسان جنہاں نے اس نیکی دے پیچھے لوگاں دی مہاجرین و انصار دی پیروی کی تھی جڑے ایک تے او جماعت جڑے میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نال جنہاں ہجرت کی تھی ہے جنہاں مکہ چھڑ کے مدینے دے اندر گئے. اور دوسرا کرو وہ صحابہ دا جنہاں نے انہاں مہاجرین دی مدد کی تھی انصار کہلائے. اور تیسرا کرو ہے جڑے دور دراز تو آئے نہ مہاجر نے نہ انصار نے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کا کلمہ پڑھتے رہے دور قبیلیاں تو آئے دور علاقیاں دے تو آیا کہ کلمہ پڑھیا پڑھ کے چلے گئے. اللہ کا قرآن فرماندا ہے میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صحابہ چاہے وہ مہاجر ہون چاہے انصار ہون یا مہاجری انصار دی پیروی کر کے ایمان قبول کرن والے ہون اللہ فرماندا ہے انہوں نے میرے محبوب دی غلامی کی دیئے تے میں خدا ہو کے انہاں نال راضی ہو گیا ماں بِإِحْسَانِ رَضِيَ اللَّهُ عَنْهُمْ وَرَضُوا عَنْهُ. اللہ فرماندا میں صحابہ دے نال راضی ہو گیا ماں اور جڑا میں صحابہ نو انعام دیواں گا او صحابہ اس انعام نو تے درجے اور مقام نو ویکھ کے خدا تے راضی ہو جان گے. اج ہر بندہ نماز پڑھدا ہے یا اسی نماز جمعہ دی ادائیگی واسطے آیا مقصد کی ہے ساڈا رب راضی ہو جائے. بندہ نیکی کرتا ہے نماز پڑھتا ہے مقصد کی ہوتا ہے کہ رب راضی ہو جائے. رمضان المبارک گزریا روزے دارہ نے روزے رکھے مقصد کی سی رب راضی ہو جائے. لوگ صدقہ و خیرات کرتے ہیں مقصد کی ہوتا ہے رب راضی ہو جائے. لوگ بیت اللہ شریف کا حج کرن واسطے جاندے نے مقصد کی ہوتا ہے رب راضی ہو جائے. لیکن سب کچھ کر کے نہ میرے کول گارنٹی ہے کہ رب راضی ہے نہ تواڈے کول گارنٹی ہے کہ رب راضی ہویا ہے کہ نہیں ہویا. سب کچھ کر کے گارنٹی کسی کول نہیں کہ خدا راضی ہو گیا کہ نہیں راضی. دیکھو صحابہ دا کتنا مقام و مرتبہ ہے کتنا مرتبہ اور کتنی عظمت اور کتنی شان ہے کتنا مقام صحابیت بلند ہے. اللہ فرماندا رضی اللہ عنہم فرمایا میں انہاں دے اوتے راضی ہو گیا. راضی ماضی دا سیغہ مکمل اور تکمیل دے اوتے معنی دے اوتے دلالت کرتا ہے. رضی اللہ انہاں اوتے راضی ہو گیا ہے. ورضوا عنہ او اللہ تے راضی ہو گئے نے. اگر رب راضی ہو گیا ہے سارے صحابہ دے اوتے اور اللہ کا قرآن فرماندا ہے میرے محبوب دے جتنے صحابہ نے چاہے وہ ابو بکر عمر عثمان و علی نے ساری زندگی نال گزارن والے نے چاہے کوئی چند لمحے نال گزارن والا ہے اللہ فرماندا رضی اللہ عنہم ورضوا عنہ میں سارے دے اوتے راضی ہو گیا ہے. وکلم وعد اللہ الحسنى میں سارے دے نال جنت دا نیکی دا وعدہ کر لیا ہے. رب انہاں تے راضی ہو گیا ہے. کہ اج دا اگر کوئی کالے منہ والا کالے لباس والا کالے عقیدے والا اگر کہے کہ میں صحابہ تے راضی نہیں تے اس دے ناراض ہون نال انہاں دی مقام دے اندر انہاں دے مرتبے دے اندر کوئی فرق نہیں پیندا. جدوں رب انہاں تے راضی ہو گیا اج اگر کوئی کہے میں نہیں صحابہ تے راضی یا فلاں صحابی تے اعتراض کرے فلاں صحابی تے اعتراض کرے حالانکہ اللہ دے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میرے صحابہ دے بارے اللہ تو ڈرو میرے صحابہ نو تنقید دا نشانہ نہ بنایا دے. میرے بعد میرے صحابہ نو تنقید دا نشانہ نہ بنایا دے. اور جی صحابی فلاں صحابی دا مقام نہیں فلاں صحابی دا مرتبہ نہیں فلاں صحابی دا مرتبہ نہیں انہوں دی شان نہ بیان کرو. انہوں دی شان انہوں دی شان اس تو بلند کی ہو سکتی ہے جنہوں نے رب فرما دے رضی اللہ عنہم ورضوا عنہ میں سارے تے راضی ہو گیا ماں. یا دسو کو صاحب رب نے وچوں کڈیا فلاں فلاں تے نہیں راضی باقی تے راضی ہو گیا جدوں رب نے سارے دے نال راضی ہون دا وعدہ فرمایا سارے دے نال خوش ہون دا سارے نو جنت دین دا وعدہ فرما دیتا ہے. اج دا اگر کوئی نااہل
نہ بھی راضی ہوئے تے انہاں دے مقام دے اندر کوئی فرق نہیں پوندا، انہاں دے نال دشمنی رکھ کے، انہاں دا بغض صحابہ دا دل دے اندر رکھ کے اپنے ایمان دا ستیہ ناش کرے گا، انہاں دے مقام سے کوئی فرق نہیں پڑے گا، انہاں دے مرتبے دے اندر کوئی فرق نہیں پڑے گا، کیونکہ اللہ رب العالمین حکم الحاکمین، اللہ نے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، میں انہاں تے راضی ہو گیا، او میرے تے راضی ہو گئے، وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارِ، اللہ فرماندا میں انہاں دے نال وعدہ کیتا ہے اس جنت دا جس جنت دے تھلے نہراں بہ رہی نے، جس جنت دے اندر کوثر دی نہر ہے، جس جنت دے اندر سلسبیل دی نہر ہے، جس جنت دے اندر دوتے شہد دیاں نہراں نے، اللہ فرماندا میں انہاں تے راضی ہو کے انہاں نو انعام دے اندر او جنت عطا فرمان دا وعدہ کر دیتا ہے، وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تجری تحتها الانہار، جنہاں دے تھلے نہراں بہ رہی نے، اے رب العالمین حکم الحاکمین، تو صحابہ نو اپنی رضا دا سرٹیفکیٹ عطا فرمایا، تو صحابہ دے نال جنت دا وعدہ فرمایا ہے، اے رب العالمین حکم الحاکمین، کیا انہاں کو اپنی رضا واپس لے لوے گا؟ کیا انہاں کو جنت واپس لے لوے گا؟ کیا انہاں کو اے مقام تو واپس لے لوے گا؟ اللہ فرماندا نہیں نہیں، لا تبدیل لکلمات اللہ ولن تجد لسنت اللہ تبدیلا، میری بات تبدیل نہیں ہوندی، میرا طریقہ تبدیل نہیں ہوندا، میں انہاں نو جو مقام عطا فرما دیتا ہے ہمیشہ واسطے عطا فرما دیتا ہے، انہاں دے کولوں مقام واپس نہیں لواں گا۔ اللہ نے فرمایا خالدین فیہا ابدا، وہ ہمیشہ ہمیشہ واسطے میری رضا دے مستحق بھی ہو گئے، میری جنت دے مستحق بھی ہو گئے، ہمیشہ ہمیشہ واسطے وہ میری رضا دے بھی مستحق، میری جنت دے مستحق، کیونکہ مقام صحابیت